امام طبرانی نے بھی بیان فرمایا، امام حیثمی نے بیان فرمایا، حلیت الاولیاء دے اندر بھی روایت موجود ہے، عن عائشہ رضی اللہ تعالی عنہا قالت جاء رجل الى رسول اللہ صلی اللہ علیہ وسلم فقال یا رسول اللہ انی لا احب الی من نفسی وانی لا احب الی من اہلی وانی لا احب الی من ولدی وانی لا اکون فی البیت فاذکرک حتی آتیک فاصبر حتی آتیک فانظر الیک حتی ذکرت موتی و موتک عرفت انک اذا دخلت الجنت ورفعت مع النبیین حتی اذا دخلت الجنت ورفعت مع النبیین وأحسب ألا أراك ولم يرد إليه شيء رسول الله فنزل جبريل بهذه الآية من يطع الله والرسول فأولئك مع الذين أنعم الله عليهم من النبيين والصديقين والشهداء والصالحين وحسن أولئك رفيقا اب چاریا زندہ باد زندہ باد میرے مصطفیٰ دے غلاموں میرے آقا دا عشق عاشق ہے جدا نام صوبان ہے میرے آقا دی محفل سجی ہوندی ہے تے صحابہ دا جمع غفیر ہوندا ہے صحابہ سر جھکا کے ان ادب دے نال باندھے نے جس طرح جگدا ہے صحابہ دے سراں تے پرندے بیٹھے نے تے اگر گردناں نوں اٹھایا تے پرندے اڑ جان گے میرے آقا دی بارگاہ دے اندر آ جاندا ہے تے زارو قطار روندا رہندا ہے اکھاں چوں اثرو بہاندا رہندا ہے تے میرے آقا ویکھدے نے میرے نال محبت کرن والا میرے نال پیار کرن والا میری بارگاہ دے اندر آ جاندا ہے تے اپنی اکھاں چوں آنسواں دا سیلاب نہیں روک سکدا میرے دوستو تے بھائیو جڑا بندہ اللہ دے نال عشق کردا ہے نا جڑا آقا دے نال عشق کردا ہے نا او دی ساری زندگی پھر رون دے ہاں گزر جاندی ہے اس واسطے عاشق بولے آئے کہندے عاشق دا کم رونا دھونا بن رویا نہیں من رو ہری دل روے یار اوے اکھیاں روئے اے عشق چ ہے ضروری کوئی روندا حدید دی خاطر تے کوئی روندا وچ حضوری تے جھلیا عشق چے رونا پیندا بھاویں وصل ہوئے بھاویں دوری
میرے آقا دی بارگاہ دے اندر آ کے اتھرو بہاندا رہندا ہے اکھاں چوں آنسوں دا سیلاب ختم نہیں ہوندا تے میرے آقا پوچھن میرے غلام اتھے آ جانا ہے تے روندا رہنا ہے اتھے تے روندے آندے نے ہسدے واپس جاندے نے تو ہسدا آندا ہے تے اتھے بہ کے رون لگ پینا ہے مینوں دس دے صحیح کیوں پیار ہونا ہے تے جواب دیندا ہے کردے رات گزارا رو رو کے تیں ہس کے وکھاواں لوکانو رات گزارا رو رو کے دی ہس کے وکھاواں لوکانو میں پیاتر لے میں پاواں نت پیا میں تر لے پاندا ہاں کوئی لے چل جار دیاں جھوکانو بھائیو اللہ حق جا یار زاروں قطار پیا روندا ہے میرے آقا پوچھتے نے میرے غلام کیوں پیا روندا ہے تے عرض کردا ہے آقا اس واسطے روندا وا انی لا احب الی من نفسی سونیا جان تو ود کے تھوڑے نال پیار کردا وا و انی لا احب الی من اہلی اپنے گھر والیاں تو ود کے تھوڑے نال پیار کردا وا و انی لا احب الی من ولدی سونیا بچیاں دی پرواہ کوئی نہ اپنی بیوی دی پرواہ کوئی نہ مینوں جائیداداں تے مالاں دی پرواہ کوئی نہ بس تہاڈے نال محبت کردا واں تہاڈے نال پیار کردا واں تے فرمایا میرے غلام پھر روندا کیوں ہے اپنے عشق دا اظہار پیا کردا ہے اپنی محبت دا اظہار پیا کردا ہے تے عرض کردا ہے سونیا منمونیا جد جیویں چر تائیں جیویں جدوں گھر جاندا وا نا تہاڈی یاد ستاندی ہے تے میں گھر والیاں نال تہاڈا ذکر کردا واں تے جدوں اکیلا ہوندا واں پھر اپنے نال گلاں کردا واں تے جدوں میں کم کاج کردا نا میرے تصور دے اندر آپ دا چہرہ موجود ہوندا ہے سونیا گھر دے اندر تھوڑیاں یاداں دا ہر ویلے بسیرا ہوندا ہے تے پھر جے ویلے مینوں تھوڑی یاد آندی ہے نا میں تہاڈی بارگاہ دے اندر آ جانا واں تے تہاڈا چہرہ تک لیندا واں میری پیاس بجھ جاندی ہے تے میرے لجپال نبی نے فرمایا پھر روندا کیوں ہے آج جاندے دیدار بھی کر لیندا ہے پھر روندا تے اتھرو کیوں پیا بہانا ہے تے عرض کرے آقا روندا اس واسطے ذکر تو موتی و موتکا سونیا اپنی موت نو بھی یاد کردا واں تہاڈے وصال نو بھی یاد کردا واں پھر میرا دل خیال کردا ہے عرفت انک اذا دخلت الجنت ورفعت مع النبیین عرض کرتے آقا روندا اس واسطے وہاں میں بھی مر جانا تہاڈا وصال بھی ہو جائے گا اللہ تانوں جنت دے اندر اعلی مقام عطا فرماوے گا ولیاں دا اپنا مقام ہوئے گا تے غوثاں دا اپنا مقام ہوئے گا ابدالاں دا اپنا مقام ہوئے گا ابو بکر دا اپنا مقام ہوئے گا تے عمر دا اپنا مقام جنت دے اندر ہوئے گا عثمان و علی دا اپنا مقام ہوئے گا حضرت خدیجہ دا اپنا مقام ہوئے گا حضرت زینب بنت زامہ دا اپنا مقام ہوئے گا حضرت جویریہ دا آقا اپنا مقام ہوئے گا سیدت النساء سیدہ طیبہ طاہرہ دا اپنا مقام ہوئے گا سونیا موسیٰ دا اپنا مقام ہوئے گا اسرائیل علیہ السلام جناب والا حضرت عیسیٰ دا اپنا مقام ہوئے گا ابراہیم دا اپنا مقام ہوئے گا سونیا سوچ دا اے وہاں ہر ایک دا اپنا مقام ہوئے گا تہاڈا مقام سب تو اونچا رب العالمین تہانوں عطا فرماوے گا
یاد کرتا ہے آقا روندا اس واسطے وہاں تہاڈا مقام اچا ہوئے گا تے میں نیواں رہ جاواں گا جدو آپ دی جنت دے اندر یاد ستائے گی نا تے پھر تہاڈا دیدار میں کس طرح کراں گا میں تہانوں ویکھاں گا کس طرح گا میرے دوستو تے میرے بھائیو اس واسطے شاعر نے آکھیا ہے یوں تو سارے نبی محترم ہیں مگر سرور انبیاء تیری کیا بات ہے مل کے پڑھ لو یوں تو سارے نبی محترم ہیں مگر سرور انبیاء تیری کیا بات ہے رحمتیں دو جہاں کی تیرے ہاتھ میں رحمتیں دو جہاں کی تیرے ہاتھ میں محبوب خدا تیری کیا بات ہے رحمتیں دو جہاں کی تیرے ہاتھ میں محبوب خدا تیری کیا بات ہے جناب والا میرے آقا دی بارگاہ دے اندر اپنا دکھڑا پیا سنادا ہے تے عرضاں پیا کردا ہے سونے ایتھے تے تہانوں ویکھ لیندا واں تہاڈا دیدار کر لیندا واں جدوں جنت دے اندر تسی جاؤ گے نا تہاڈا مقام اعلی ہوئے گا تے جنت مینوں تہاڈی نوکری دے صدقے ملتے جائے گی پر جدوں تہاڈی یاد آئے گی نا تے پھر اوتھے میرا کی بنے گا مینوں کون سنبھالے گا میرے دوستو تے بھائیو یاد رکھنا جیڑا آقا دے نال محبت کردا ہے جڑا آقا دے نال پیار کردا ہے او آقا دے نال محبت دا اجر اے ملدا ہے زمین تے بھی او دے چرچے ہوندے نے آسمان تے بھی او دے چرچے ہو جاندے نے زارو گتا رو کے جدو دکھڑا سناندا ہے میرے آقا حالے بولے نہیں فنزل جبریل بہذہ الآیا من یطع اللہ والرسول فاولئک مع الذین انعم اللہ علیہم من النبیین والصدیقین والشہداء والصالحین وحسن اولئک رفیقا میرے دوستو دے بھائیو جدو رو کے سناندا ہے نا اللہ دا قرآن آ گیا ہے گل میں اپنی نہیں پیا کردا امام طبرانی نے اس واقعے نو نقل فرمایا امام حیثمی نے نقل فرمایا صاحب حلیت الاولیاء نے بھی اس واقعے نو بیان فرمایا تے پھر میرے آقا نے اس اپنے غلام نو بلایا تے اپنے کول بٹھا کے تسلی دیتی ہے فرمایا میرے غلام پریشان نہ ہو میرا رب دا میرے نال وعدہ ہے جڑا تیرے نال محبوبہ محبت کردا ہے نا جڑا تیرے نال پیار کردا ہے نا کل جدو قیامت دا دن گزر جائے گا جس مقام دے اندر میرے محبتوں ہوئے گا تیرے نال محبت کرنا والے نو اتھے جگہ عطا فرما دیاں گا حال دے نال کہنے نے آ گیا